السلام علیکم. وعلیکم السلام. عارف کرینکاں دا کی معلوم تھی ہے؟ کرینکاں اودی 94 دی پائی ہے، ایڈی پائی ہے، اور ایک ہور کوالٹی دی راشد اللہ سکونا بڑی ایک تسلی دیتی ہے کہ انشاءاللہ یہ جینون دے برابر آسی، اور ایدے وچ آواز یا کئی قسم دا دیاں پرابلم نہ ہو سی. سارے راوی بہت چنگے کریں گے، ٹاپاں وغیرہ دی کوئی مسئلہ کوئی کون قسم دا ہے. مسئلہ بھی نہیں ہے، سلو بھی بہت پیاری ہے، آواز بھی پیار ہے. اچھا، ہر شہر دھواں شواں ہی کونی، مقصد ایک ہے قسم دا کوئی فرق ہوے نا. اچھا، سلو چی زیادہ پتہ لگدا ہے جینون کرینک دار. اس دے سیں گڈی اٹھی سی، ساؤنڈ اکو دی سلو، ہر چیز پتہ لگ سی. کی لگدا ہے؟ بھلے صاحب بہت اچھی ہے کرینک. اچھا، ہور کرینک اند پہلے ہی میں پیندا رہیا کالا دھواں یا اس طرح دی کوئی نہ کوئی شکایت نہ دینیا لازمی، سلو نہ کھڑنا پورا، یا مقصد ریس ہے کہ تھوڑا بہت آواز شواز کرنا پسٹن، کیونکہ انہوں نے ٹاپاں صحیح برابر نہیں ہو رہی ہیں. جی میں جینون دیا ہوں نہیں انہا مزہ آوین ہے، اور ایدیاں ٹاپاں دو ہوں نہیں ماشاء اللہ نا سٹوک بالکل برابر آئی. ہاں دیکھا ہون بات انشاءاللہ اگا کم تے لگ سین تا ہی پتہ چل سی. ہاں لیکن فی الحال تو ماشاء اللہ نا ساکو کرینکاں ہیں بہت پسند آئی ہیں. انہاں دے کوئی کوالٹی لکھی ہوئی کون آئی کمپنی کہیں قسم دی، صرف سن لکھ ہویا کہ کس سن نے جناب بنی ہیں. تے باقی ہور 95 دی چیس ہوئی ہے انشاءاللہ نا راشد اللہ تو زبردست نکلی ہے. چٹا دھواں ہوں جس ٹائم سٹارٹ کرینے ہیں پہلا سلف چٹا دھواں کون نہیں ہوگا. دوہاں خرچے جڑے نا انہاں دے خرچے بھی انشاءاللہ شو کرے سوں. دوہاں دے اینڈ دوتے او دے مالک اجازت دیتی ہے کہ خرچہ تو نہ دس سکدے وے، تے ایدی بھی انشاءاللہ اجازت گھن کے نا ہاں خرچے شیئر کرے سوں کہ کیویں کتنے دے گدن ٹوٹل کتھے پین. ویسے ہوں ایک عام روٹین دے وچ لوگ پوچھتے پے ہوں کہ یار ٹریکٹر اساں بناونے تے اساں دے 7-8-10 لاکھ نال نہ گڈی کدائیں نہیں بندی. ہوں ٹوٹل موڑی کوئی ماڈل بھی ہے نا تھوڑا 94-95-99 تائیں، اس تو پچھا مقصد پرانے تے لگی آؤ تو 21-22 لاکھ دی محنت ٹائروں دے نال تساں کو امید رکھو. لیکن واتی پارٹس دا نہیں پتہ کہ ہاں جی میں ٹریکٹر بلیک ہوئے کھڑے پارٹس ہی میری بلیک ہوئے تو وات تو بہت مہنگا مل واتاں بہت مہنگا پوسی. تے بہرحال زیرو دی ہوں جی میں توقع دسائندے پین 21 ماڈل دی تو وہ بھی بہت مہنگی ہے. تو چلو انشاءاللہ انہاں دی ساری روٹین نا تھوڑے نال شیئر کر سائیں. ویڈیو اچھی لگے تو ویڈیو نو لائک کرنا ہے، چینل تے نویں پہ سبسکرائب کرنا ہے. خدا حافظ.